بسم الله الرحمن الرحيم. پاکستان دا تاریخی میلہ تھی گئے اللہ انہاں دی زندگی رکھے آن دے سال مٹر دی بھی کشتی ہو سی آسر دی بھی کشتی ہو سی ہی پیڑ دے ہو سی اللہ خوشیاں دے میں اللہ زندگی رکھے استاد مفتیار استاد مفتیار گرمان تو کھیل نا اللہ خوشیاں دے دعا دعا خیر روز خیر دے بسم اللہ اللہ امین سارے نیو اومی فرمائشی گروپ دے شہزادے استاد مفتیار رانا فیاض عامر فرقانی جوید ملتانی نعمان گرمانی استاد آدم لڑکا اللہ زندگی کی رکھے سارے نیو اومی فرمائشی گروپ دے شہزادے سی ہیڈ مین ان بدر امن خوش رہ تو ہی بتا رہے ہاں کہندی ہوئے چودھری شان کاشی نشاری نال کرمالی والے دی سلامی ہے میرے بچا اٹھی شفا بن دے سلامی بات دا ٹھیک ہے مرے اکھی کول رہ گئی او ہوندا پئی ہوندا با مام دیال دے اوتے شبان دی کشتی ہو سی سلیمان بلوچ دی کشتی ہو سی تاریخ 26 تاریخ یاد رکھے سو لگو میرے بچے لگو میرے شیر شاباش انشاءاللہ ہی دڈو جنیمار اویس ٹینالا تاہرون آبادی شاباش